لوگ کہہ رہے سن کہ نماز وچ نبی دا خیال آوے تے نماز نہیں ہوندی. آلہ حضرت ادو بار بار السلام علیکہ ایھا النبی پڑھ کے دس رہے او چلیا جدے چ یار دا خیال نہ آوے او تے ہوندی نہیں. جدے چ ماہی دا خیال ہی نہ آوے او تے ہوندی نہیں. آلہ حضرت فاضل بریلوی دے دور چ جدو لوگا آکھیا نا نبی تے علی جدا نام ہوئے کسے چیز دا مالک و مختار نہیں، اس ویلے عزت رسول تے حرمت رسول تے ناموس رسالت دی جدو پہرے داری دا ویلا آیا، آلہ حضرت نے پھر 1000 کتاب 50 تو زیادہ علوم تے لکھیاں. ہر کتاب دے ہر لفظ دے وچوں رسول عربی دے ادب پہ ٹپکدا سی، ادب ٹپکدا سی. لوگا آکھیا مالک تے مختار نہیں جدا نام محمد تے علی ہوئے. تے آلہ حضرت نے جواب پلا کیویں دیتا؟ پڑھا آلہ حضرت دے قلم دی نوک. بے مرشد بندے نال مکدے بولیا نہیں، مرشد والا بولے سبحان اللہ. اہل علم حضرات تشریف فرما نے پوچھ لو آلہ حضرت ذات پاک تے بڑیاں نے حملے کیتے، پر آلہ حضرت نے کدے ان حامل تکیا ہی نہیں، کوئی جواب دیتا ہی نہیں. پر جدو کدے آئی نا ناموس رسالت دی باری تے بابے نے قلم نو تلوار بنا لیا. بابے نے قلم نو تلوار بنا لیا تے فرمایا میری ذات جتنی تنقید کرنی ہے کرو. لوگا آکھیا آلہ حضرت نو لوگ تو انو برا بول دینے، آپ نے فرمایا چنگا ہی کر دینے. حضور کیوں؟ آپ نے فرمایا چلو جنی دیر منو برا بول دینے انی دیر حضور دی بے ادبی تے نہیں نہ کر دے. فرمایا انی دیر منو برا بول دینے اتنی دیر حضور دی بے ادبی نہیں ہوندی. اس بات سے آپ نے فرمایا سانو اپنی قبولے پر یار دی بے ادبی نہ کو کرے، یار دی گستاخی نہ کرے. آلہ حضرت نے جواب کی میں دیتا؟ آلہ حضرت فاضل بریلوی نے فرمایا تو کہنا جدا نام محمد ہوئے کسی چیز دا مالک تے مختار نہیں. آلہ حضرت فرماتے نے بخدا خدا کا یہی ہے در نہیں اور کوئی مفر مکر. بخدا خدا کا یہی ہے در نہیں اور کوئی مفر مکر. جو وہاں سے ہو یہی آ کے ہو، جو یہاں نہیں وہ وہاں نہیں. بخدا خدا کا یہی ہے در نہیں اور کوئی مفر مکر. ہن اکھاڑے بال جدے جدے سینہ جنہ عشق رسول ہاتھ کھڑا کر کے میرے نال سے باندھا دعویٰ کرے. جنوں لگدا میں کمائی تے پلنا ہاتھ نہیں میں رکھے، جنوں لگدا میرا لنگر مدینے آندا ہاتھ کھڑا کر کے میرے نال پڑے کہ بخدا خدا کا یہی ہے در نہیں اور کوئی مفر مکر. جو وہاں سے ہو یہی آ کے ہو، جو یہاں نہیں تو وہاں نہیں. جو وہاں سے ہو یہی آ کے ہو، جو یہاں نہیں وہ وہاں. آپ نے فرمایا تو کہنا نبی دیندہ کچھ نہیں، مالک تے مختار نہیں. جدو کونین دے والی نے اعلان نبوت کیتا نا تے کفار مکہ دے چودھری آئے کہہ لگے محمد صلی اللہ علیہ وسلم کہہ لگے کہ لڑائی جھگڑا کدا کرنا، آجا رال مل کے کم چلا لئیے. عرشے کدے کدے اسی تیرے خدا دی عبادت کر لمانگے، کدے کدے تو ساڑھے بوتان دی پوجا کر. آجا رال مل کے کم چلائیے. میرے نبی دی اکھاں چا اترو. اللہ نے فرمایا لکم دینکم ولی دین. بلندیاں فرما محبوب کہہ دیو سبحان دا دین موڑے واسطے تھے ساڑھا دین. بلندیاں نو کون بیان کرے، کون سمجھ سکدا؟ وہ جڑا بیائی نبی دے موڑے آتے جائے، بیائی نبی دے موڑے آتے جائے تعلق تے رشتہ میں نے جب پڑھیا کرنا خیر البشریہ جڑا تیرا نہیں تارا حسین ہے
خیر البشر کی آنکھ کا میرے پیچھے اپنے چھڑا لگا تارا میں نبی تیری واللیل زلفاں چ کھیڈاں والے حامیم دے کملاں دی قسم ہے ایک لت پہ کھلو کے ساری رات قرآن پڑھدا رہے جڑا تیرا نہیں بنن لگا اسی بھی کدوں اپنا بنان لگیاں اس ضمن چالا حضرت فرماتے نے بخدا خدا کا شہید اگر ولو انہم اظلموا انفسهم جاؤک فرماتے نے بخدا خدا کا یہی ہے در خیر البشر کی آنکھ کا تارا مفر جو وہاں سے ہو یہاں سے ہو جو یہاں نہیں تو وہاں نہیں اعلیٰ حضرت یاد بریلوی رحمت اللہ علیہ نے 4 سال دی عمر مبارک کے چنازرہ قرآن پڑھ لیا ساڑھا یزید 4 سال دے ساڑھے بچے نو گلہ کرنی نہیں ہوندیا کہ کملی والا ساڑھا یزید خود نہیں لگتا ایک دن کسی نے آپ نے نام نہ حافظ لکھ دیتا ساڑھا باپ حسینی ساڑھی جاد حسینی قیامت تک ساڑھیاں نسلہ حسینی اسی آئی تے دسن آیا کہ خیر البشر کی آنکھ کا تارا آپ نے قرآن پھر بولے ہو تارا پھر بولے ہو تارا تو سارے مل کے میرے نام پڑھئے خیر البشر کی آنکھ کا قرآن مجید پورا حفظ کر کے تارا محافظ قرآن ایک کتاب نو تارا ایک کی بار پڑھ دے تارا ساری کتاب حفظ ہو جاتی ہے ایک کتاب زہرا کا دل آرام دلارا حسین ہے ہر دار میں حسین ضرور عبادت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا آل رسول ہمارا حسین ہے اپنے پتر نو لے کے آیا انہوں غلامی چ قبول کرو سائیاں نے بیعت کر کے نا تے نالی باپ تے پتر دوہاں نو خلافت دے دیتی تے آپ نے فرمایا جاؤ اج تو بعد تسی نا تصوف دے بادشاہ جاؤ جا کے لوگاں دے دل دیاں تسکینہ کرو تے لوگاں دے قلب دی صفائی کرو دوویں باپ تے پتر خلافت لے کے ٹرے تے پرانے مریداں تے آپ دے بھتیجے حضرت سید آل رسول رحمت اللہ علیہ دے بھتیجا نے عرض کی تھی حضور تو ہاڈے تے اس آستانے دا ایک اصول ہے کہ بڑی ریاضت تے مجاہدہ کرا کے پھر تسی خلافت دین دیو اے باپ تے پتر آئے تے آؤں خلافت دے دیتی حضور نہ کوئی مجاہدہ نہ کوئی انہاں نو وظائف دیتے نہ کو تسا انہاں کلو ریاضات کرائیے حضور تے انہاں نو آؤں خلافت دے دیتی آپ نے ارشاد فرمایا لوگ آؤں نے گندے دل لے کے تے پانڈا صاف کر کے پھر انہاں نو لنگر دائی دے اے پانڈا ہی صاف لے کے آئے سن فرمایا برتن ہی صاف لے کے آئے سن اور میں کل حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ دے عرص مبارک تے بیان کر رہا حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ دے مرشد کامل حضرت سائیں عنایت شاہ رحمت اللہ علیہ ارائیں سن نا تے انہوں نے بھی حضرت بابا بلے شاہ جدو گئے نا تے آپ نو پہلے دینی خلافت دے دیتی تے پرانے مریدہ عرض کیتی سانو انہیں دیر ہو گئے خدمت کر دیا اے بلے شاہ آج آیا تے انہوں پہلے دینی خلافت دے دیتی آپ نے فرمایا تسی گلیاں لکڑیاں ہو او خشک لکڑی ہے تے گلی لکڑی نو اگ بعد وچ لگ دی ہے خشک نو ذرا جلدی لگ جاندی ہے فرمایا خشک لکڑی دی مثال ہو فرمایا بلے شاہ نے اس واسطے خلافت دیتی خشک لکڑی لے کے آیا کہ اعلیٰ حضرت مرشد کامل نے فرمایا تسی برتن گندے لے کے آؤں دیو پہلے انہوں نے صاف کرنا پہندہ ہے اے باپ تے پتر دو میں دل دا برتن صاف لے کے آئے اس واسطے میں انہوں نے لنگر عطا کر دیتا جڑا بارگاہ رسالت چ ملیا گرامی کو ذرات اعلیٰ حضرت مرشد کامل جڑے ویلے خلافت دے کے ٹریا اعلیٰ حضرت پشت مبارک بے کے فرمان لگے ساری زندگی فکر سی قیامت نو اللہ نے پوچھنا آل رسول کی لکھے آئے میں کی جواب دے مانگا فرمایا اے بچہ میرا مرید بن کے جا رہا میرا خلیفہ بن کے جا رہا ان میں ناز ہے اللہ نے پوچھنا آل رسول کی لکھے آئے آکھاں گا ربا احمد رضا لکھے آیا جدت مرشد ذات بھی ناز دے فخر کرے گرامی قدر حضرات تو ہاڑے اکاڑے دا فخر تے ناز خطیب ملت اسلامی حضرت علم مولانا محمد اقبال صاحب اللہ تعالیٰ اپنے عمر خضری عطا فرمائے آپ دا سایہ اہل سنت و جماعت ہمیشہ سلامت رکھے ساری زندگی رسول اللہ دے نام دے ہوکے دیتے رسول عربی صلی اللہ علیہ وسلم اپنی خاص نگاہ عنایت چ رکھن ہمیشہ گرامی قدر حضرات
आला हजरत फादिल बरेलवी रहमत उल्लाह अलैह रसूल अल्लाह दी हर निस्बत दा अदब करदे सन, पर जो कोई आ जांदा सी ना आले रसूल ते नस्ल रसूल ते खूने बतूल ते कोई नबी पाक दा पुत्र, फिर ते आला हजरत दा अदब वेखण वाला। आला हजरत फरमाते ने 6 साल दी उम्र च मैनू पता लग्या कि बगदाद शरीफ किधर है। आप इरशाद फरमाते ने 6 साल तो लेके ते अपनी सारी हयात तैयबा आपने बगदाद शरीफ वाल, मदीना शरीफ वाल ते मक्का शरीफ वाल कदे पांव फैला के नहीं बैठे किधर यार दी बेअदबी ना हो जाए। हजरत मुहद्दिस कछोछवी रहमतुल्लाह अलैह आप फरमाते ने जदों आला हजरत की बारगाह च मैं हाजिर होया ते आपने मैनू मसनद फतावा दे उत्ते बिठाया ना, ते आप फरमाते ने पहले आपने मैनू बिठा के ते 11 रुपए की शरीनी मंगवा के ना ते ओदे ते खत्मे गौसिया पढ़िया, पढ़ के ते दुआ फरमा के जदों मुंह ते हाथ फेरिया ना ते थोड़ी जी शरीनी पकड़ के मेरे मुंह च डाली ते मुंह च डाल के ते बाकी फरमाते ने शरीनी तकसीम करो। आप फरमाते ने मैं देखा कि लोग शरीनी तकसीम कर रहे, अचानक आला हजरत उठ के खड़े हो गए। आप बल वेख के सारे लोग अदबन उठ के खलोगे कि आला हजरत किसी काम की गरज ना किधरे जा रहे ने, मगर आला हजरत जमीन ते लेट गए। आप फरमाते ने असी सारे हैरान रह गए। मुहद्दिस कछोछवी रहमतुल्लाह अलैह फरमाते ने आला हजरत ने अपनी जुबान मुबारक बाहर निकाली ते अपनी जुबान दे नाल जमीन तो एक छोटा जा टुकड़ा गौसे पाक दी शरीनी दा जमीन ते गिर गया। अपनी जुबान दी नोक नाल आपने उन्हों उठाया ते उठ के फरमान लगे लोग अदब ही नहीं करते, मेरे गौस पाक दा लंगर है। अदब आला हजरत दी नजर च अदब देखो। लेट के आला हजरत ने फादिल बरेलवी ने ओ आला गौसे पाक दे लंगर दे ओ छोटे जे टुकड़े नु जुबान दी नोक नाल उठाया। मुहद्दिस कछोछवी रहमतुल्लाह अलैह हैरान रह गए। आले रसूल दा अदब फिर किवें कर दे। उलमा तशरीफ फरमाने में दा बस्ता बरदार ते गुलाम होने दी हसीयत नाल करना। आला हजरत नु किसी ने पूछा जे सैयद ज़ादा किसी काजी दी अदालत च किसी जुर्म विच हाजिर कर दिता जावे ते काजी ते जरूरी हो जाए कोई जुर्म साबित हो गया सैयद ज़ादे दा ते सजा भी देनी है, हद भी मुकर्रर करनी है, ते काजी की करे। आपने फरमाया काजी सजा दे के ना शरई तौर ते ये ना समझे मैं सैयद नु सजा दी है, बल्कि ये समझे शहजादे दे पैर नु गंदगी लग गई मैं उस साफ की। आला हज़रत दा अदब देखो। फरमाया काजी ये समझे कि शहजादे दे पैर नु गंदगी लगी मैं साफ की। आला हजरत फादिल बरेलवी दा अदब। लोगों ने जदों रसूल अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दी शान मुबारक ते बहतान तरादी की ना ते हजरत तो पढ़ रहे सन। मेरा दिल करदा कि ना पढ़िए ते सारे मदारस दे अंदर हर आले सुन्नत व जमात दे मदरसे दे अंदर खाओ शोबा हिफ्ज होवे, खा शोबा कुतुब होवे, सवेरे का कलाम पढ़िया जांदा फजर तो बाद सबसे औला व आला। भाई इंज ते नहीं ना सबसे औला व आला। अच्छा किदा किदा दिल करदा मैं जदों क़यामत नूं उठां ते मेरा नाम नबी पाक दे नात खाना च लिखिया होवे, ओ बंदा हाथ खड़ा करे। हाथ इत्थे रखियो मैं वेखना किन्ने नहीं खड़ा कीता भरा। नीचे कर लो तुहाडी शफकत ते मेहरबानी। मैं खादिमा मगर मैं पता क्यों हाथ खड़े कराए, मैनूं हज़रत जी एक माई याद आई। वो मिस्र दी गली सी ना ते रश बड़ा ते माई पई जावे ते सब माई आखे वे मुंडियो हटो वे बचो वे रस्ता दियो। एक मुंडे पूछा माई किधर आ रही, कहने लगे सुनिया यूसुफ पिया वेखदा है। आख्या वेखदा पर तू किधर, कहने लगी मां भी खरीदन आई हां। ते मुंडा मौलाना गुलाम रसूल आलमपुरी दी जुबान च बोल के कहने लगा शाहे मिस्र दा कुल खजाना ते तुल गई दौलत सारी, अजे भी पल्ला यूसुफ वाला दिसदा पिया भारी। उन्हें आख्या अम्मा मैं वेख के आया कि रश बड़ा ते तरकड़ी ते तराजू लगे आए, एक पलड़े च यूसुफ ते एक पलड़े च अजीज़े मिस्र दा कुल खजाना रखा गया है ते खजाना खत्म हो गया तो यूसुफ दा पल्ला अजे भी भारी है क्योंकि नबी नाल कौन तुले। ते मुंडा कहने लगा माई जो तू आ गई है ते कादे तू खरीदेगी। माई कहने लगी मैं ऐलान सुन के आई हूं यूसुफ ओनू मिलना है जेड़ा सारी दौलत लेके आवेगा ते मैं सारी ले आई हूं। मुंडे पूछया अम्मा तेरी सारी दौलत है किन्नी, ते कहने लगी पुत्र मैं 12 सेर सूतर दियां अटियां कट के रखियां मैं सारियां ले आई हां। उन्हें आख्या अम्मा यूसुफ को सूतर दियां अटियां ते वेखदा है, ते माई रो के कहने लगी यूसुफ ते अटियां ते नहीं वेखदा, पर मैं इस तो आई हां जदों क़यामत नूं यूसुफ दे खरीदारां दी लिस्ट बनेगी ना जिथे खजानियां वालियां दा नाम आवेगा विच अटियां वालियां दा नाम ही आवेगा। मैं इस तो हाथ खड़े कराए ने कि हाथ खड़े करो। मैं देखा कि नबी पाक दी नात पढ़नी है क़यामत नूं जदों नबी पाक दे नात खाना दी लिस्ट बनेगी ना जिथे इन्हां सारे बुजुर्गां दा नाम होना है ते ओ ते हजरत हसन बिन साबित दा नाम लिखिया होना है, विच साडा किधरे अटियां वालियां दा नाम ही लिखिया ही होवेगा।
ہن رل کے پڑھیے نبی پاک دی نعت جڑی اعلی حضرت فاضل بریلوی لکھی تے اعلی حضرت فاضل بریلوی فرماتے ہیں سب سے اولا اعلی ان جن اپنے نبی دا امتیوں تے نات تمہیں ہاتھ کھڑے کر لو نالے لہرا کے میرے نال پڑھو سب سے اولا اعلی ہمارا نبی اے ہمارا نبی سب سے بالا والا ہمارا نبی انج تے آدم صفی اللہ بھی نہیں اعلی حضرت نے دسیا انج ابراہیم خلیل اللہ بھی نہیں انج نوح نجی اللہ بھی نہیں اسماعیل ذبیح اللہ بھی نہیں داؤد خلیفۃ اللہ بھی نہیں انج سلیمان نبی اللہ بھی نہیں موسیٰ کلیم اللہ بھی نہیں عیسیٰ روح اللہ بھی نہیں پر سب سے اولا اعلی لجپال حضرت فرما رہے ہیں کہ حضرت فرمایا کر دے سن صاحب عرس کہ اے نعت اسی دنیا چ بھی پڑھنی ہے قبر چ بھی پڑھنی ہے تے حشر چ بھی پڑھنی تے جیڑا تانوں تے مینوں غلام علی اوکاڑوی رحمت اللہ علیہ حضور شیخ القرآن نے میں گڈی پہ گل کردا سا مینوں ویسے علماء نے میرے نال بہتر جاندے نے میں اپنے بچپن تو لے کے دو شخصیات نے لفظ شیخ القرآن سنیا بچپن تو میرے والد گرامی حضرت علامہ مولانا مفتی محمد لطیف حاسی رحمت اللہ علیہ اکثر فرمایا کردے سن کہ میں ویسے سنیا بچپن تو اپنے بزرگاں کولوں دو شخصیات دے نام نال لفظ شیخ القرآن بڑا سونا لگدا ہے ایک مولانا غلام علی اوکاڑوی ایک شیخ القرآن حضرت مولانا عبدالغفور ہزاروی رحمت اللہ تعالی علیہ دوہاں دی شخصیات نہ لفظ شیخ القرآن بڑا حسین لگدا ہے ماشاءاللہ اور ساجدہ بھی ہے انہاں دو شخصیات نال تو حضور شیخ القرآن نے جڑا سبق پڑھایا اوکاڑے والے تانوں تے یاد ہونا چاہیے نا فرماتے نے قبر تے حشر دے اندر سا اے نعت پڑھنی ہے جنوں یاد ہے کھڑا کرے ہاتھ میں ہو سکتا کسی بیلی دے ذہن چ خیال آ جائے اسی صاحب ہر گل تے ہاتھ کیوں کھڑے کرا رہے ہو تے میں آپ ہی جواب دے جاواں بھائی علماء تشریف فرمانے اللہ قرآن مجید فرماتا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماتا قیامت نو زبانہ بند ہو جان گیاں ہاتھ بولن گے میرا جی کردا جدو قیامت نو اللہ میرے تیرے ہاتھ نو پوچھے نا کی کردا سی تے ہاتھ اے نہ کہ یا اللہ دودھ وچ پانی پاندا سی پٹھے بگانے وڑ لیندا سی ہاتھ کہ یا اللہ معاف کر دے جو بھی کردا سی جدو تیرے ماہی دا نام آندا سی میں اونچا ہو کہ سبحان اللہ اس ہاتھ نو بخشے دا وسیلہ بناؤ سارے مل کے میرے نال پڑھیے سب سے اولا اعلی ہمارا نبی اے ہمارا نبی سب سے والا والا ہمارا نبی سب سے اولا اعلی ہمارا نبی اعلیٰ حضرت سنیا نو عقیدہ سکھا کے فرما دینے خلق سے اولیاء اولیاء سے رسول اے خلق سے اولیاء اولیاء اے اولیاء سے رسول اور سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی اعلیٰ حضرت فرماتے ہیں ملک کو نین میں انبیاء تاجدار اے ملک کو نین میں انبیاء اے انبیاء تاجدار پر تاجداروں کا آقا ہمارا نبی اے سب سے اولا اعلی ہن میں تو آڈی آواز سنیے اونچا بول کے پڑھا جائے سب سے جیڑا کمائی تے بلدا چپ رہے جیدہ لنگر مدینے تو براستہ ہوندا وہ پڑھے سب سے یا اللہ جیڑا اس تو اونچا بولیا جو صغیرہ کبیرہ گناہ معاف کرا کے جاوے سب سے
انہیں جڑا یہ اس تو اچھا بولے 5 وقت با جماعت نمازی ہو جائے سب سے اے ہمارا نبی اور سب سے والا والا ہمارا نبی سنیاں نو سوکھا جا کے دے دیتا سب سے اولا والا بولو سب سے اولا والا انج نہیں ہاتھ چوکے نعرہ مار کے کہو سب سے اولا والا جدا کھائیے پھر کہو نا سب سے اولا والا ہمارا نبی اعلیٰ حضرت نے ایکو مصرے چی سورے عقیدے بیان کر دیتے سب سے اولا والا کوئی اے نہ سمجھے کہ خبر علمی مقامی سی بعد نے لکھیا 50 نے لکھیا 59 بعد نے لکھیا 70 علوم تے ماہر سن بے شمار سن مگر کوئی اے نہ سمجھے کہ خبر علمی مقامی سی تصوف اہل دل اہل طریقت خبر اینا دی دنیا بیچ اعلیٰ حضرت تو کوئی مقام نہیں میں کوئی چھوٹی جی گل عرض کرنا بس چھوٹی ساری اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ دا مجازیب جڑے مجذوب بزرگ ہوندے نا انہاں دے نال بڑا محبت تے بڑا پیار تے بڑا گہرا رشتہ سی اعلیٰ حضرت دا مجازیب دے نال جڑا تعلق سی نا او دے تے باقاعدہ اللہ دا کتب لکھیا گئیاں او دے چ میں ایک دو واقعہ آپ احباب دی خدمت چ گوش گزار کرنا تاکہ اعلیٰ حضرت دا علم تصوف اور مقام روحانیت کی سی وہ بھی مرض کر دے میں دینا اعلیٰ حضرت مجذوبہ دی تعریف کر دیا پہلے تے فرما دینا آپ فرما دینے کہ ساڑھے احمد پور دے اندر ایک اللہ دے ولی مجذوب ولی سن انہوں دا نام سی حضرت سیدی موسیٰ سہاگ رحمت اللہ علیہ اعلیٰ حضرت فرما دینے کہ وہ ہر ویلے نا عورتہ والا لباس پہن دے سن مگر اے دا یہ مطلب نہیں کہ کسی مجذوب دی حرکت ویکھ کہ میں تے تسی بھی او حرکت کریے اعلیٰ حضرت نے آخر تے جا کے ایک جملہ لکھے ہے آپ فرما دینے مجذوب کی حرکت تحقیق ہے اور مجذوب کی تقلید آپ فرما دینے او زندیق ہے مجذوب دی تقلید نہیں کرنے او اپنی تحقیق تے جائز ہے اعلیٰ حضرت فرما دے حضرت سیدی موسیٰ سہاگ رحمت اللہ علیہ نا عورتہ والا لباس تے چوڑیاں پہن کے رکھ دے سن تے آپ فرما دے کہ نماز بھی نہیں سن ظاہری طور تے پڑھ دے ایک دن احمد آباد چ بارش دی وجہ نہ ہومن دی وجہ تو لوگ تنگ آگے تے لوگ حضرت سیدی موسیٰ سہاگ رحمت اللہ علیہ نے عرض کی تھی حضور دعا کرو بارش آ جائے آپ نے فرمایا میں کوئی بارش دے قابل ہاں میں کوئی بارش پوان دے قابل ہاں میں کیوں دعا کرا میں کوئی دعا دے قابل ہاں لوگوں نے جدو منت سماجت کی تھی رون لگ پہ نا تے حضرت سیدی موسیٰ سہاگ نے اعلیٰ حضرت فرما دے اس طرح کر کے چوڑیاں سامنے کی تیاں تے ایک پتھر ایسا ہاتھے چ پکڑ کے نا تے اس طرح کر کے فرما دے آسمان والوے کے فرما دے یا تے بارش بھیجو یا سہاگ واپس لے لو یا بارش بھیجو یا سہاگ واپس لے لو اعلیٰ حضرت فرما دے چھم چھم بارش آ گئی اعلیٰ حضرت فاضل بریلوی نال ود کے مجازیب نو کون سمجھے آپ فرما دے کہ ساڑھے بزرگ سن انہاں دا نام سی چپ شاہ ہر وقت چپ رہندے سن مجذوب ولی سن کسی نہ گل نہیں سن کر دے ایک دن اعلیٰ حضرت والد گرامی فرما دے بیٹا انہاں نو ملن نہیں جانا کیونکہ بزرگ منع فرما دے مجازیب نو جا کے نہ ملیا کرو نہ ملو انہاں دے قرب نہ پاؤ کیونکہ پتہ نہیں وہ کیڑی حالت وچ کیڑی گل کر دین تے اللہ نے تے انہاں دی ٹالنی نہیں اعلیٰ حضرت والد نے فرمایا بیٹا آپ فرما دے میں اجازت منگی پر بابا جی نے اجازت نہ دیتی آپ فرما دے 11 بجے رات ایک دن میرے دل نے بہت تنگ کی تاکہ میں حضرت چپ شاہ رحمت اللہ علیہ مل کے آما زیارت کر کے آما آپ فرما دے میں رات 11 بجے گیا تو میں بڑی دیر تک انہوں دے سامنے بیٹھا رہے تھے 15-20 منٹ تک فرما دے میرے ول ویخ دے تے میرے متھے ول ویخ کے فرمان لگے تو کدہ پتر ہیں میں عرض کی تھی حضور میں مولانا نقی علی خان رحمت اللہ علیہ دا بیٹا ماں تے حضرت رضا علی خان صاحب رحمت اللہ علیہ دا پوتا ماں تے آپ فرما دے تیرے متھے دا نور ہی پہ دسدا سی کہ کسے چنگے درخت دا پھل لے کسے چنگے درخت دا پھل لے آپ فرما دے میں ایک مجذوب نو ملن واسطے گیا اعلیٰ حضرت مجازیب کل بڑا جاندے سن میں کتابوں دے اندر بڑے سارے واقعات اس طرح دے پڑے اعلیٰ حضرت دے آپ فرما دے کہ ہر وقت بے لباس رہ دے سن صرف ستر نو ڈام کے رکھ دے سن جدو اعلیٰ حضرت دی ڈولی ٹوری نا انہاں دے آستانے وال تے انہاں نے 3 باری اونچی آواز نہ فرمایا کوئی ہے کوئی ہے کوئی ہے
ایک غلام دوڑ کے آیا تے عرض کی تھی حضور حکم ہوئے، فرمایا جلدی جلدی لباس دیو، ایک مرد کامل ملن آ رہا ہے، جلدی جلدی میں نے لباس پہنا دیا کہ مرد کامل آ رہے ہیں۔ جب تک اعلیٰ حضرت بیٹھے رہے انہاں لباس پہنیا تے ادب دے نال اعلیٰ حضرت دی بارگاہ چ بیٹھے رہے۔ اعلیٰ حضرت پھر جدو واپس چلے گئے پھر اپنی دوبارہ پہلے والی حالت چ آ گئے۔ اعلیٰ حضرت روحانی مقام دیکھو، اور گرامی قدر حضرات جن علماء نے اعلیٰ حضرت دی زندگیاں دا مطالعہ کیتا، میں تے نہ چیز آنا میں تے انہاں علماء دا کفش بردار بستہ برداراں اعلیٰ حضرت دی جدو میں روحانیت دے وچ مقام تے آپ دی کتب دا مطالعہ کیتا، اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ نے روحانیت دے اندر جڑے جڑے آپ نے گوہر رولے وہ ایک علیحدہ دنیا ہے۔ گرامی قدر آؤ میں واپس چلا، اللہ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ نبی پاک دا تے آپ دی نسبت والے دا ادب کی میں کر دے، فقط بریلی شریف دا شہر ہے، ایک مسافر گزریا بریلی دی گلی وچوں، انہیں دیکھا کہ لوگ بچے نہ جھنڈیاں لگا رہے تے لائٹنگ کر رہے، کناتاں تے تمبو لگا رہے تے بچے دریاں بچھا رہے، اسٹیج بنا رہے، کوئی ایک بچہ ادھروں نعرہ لگا کے جا رہا، ادھروں کچھ بچوں دا جلوس آ رہے تے نعرے لگاندے جا رہے۔ اس مسافر نے دیکھا کہ اس محلے دے اندر بڑا گہما گہمی ہے، بڑا رش ہے، انہیں کسی نے پوچھا کہ اج تہاڈے محلے کی ہے؟ انہیں آکھیا جو ساڈے محلے نبی پاک دا میلاد ہے۔ انہیں مسافر نے پوچھا اچھا تے کون خطاب کرن آ رہے؟ محلے والے نے آکھیا کہ آج ساڈے محفل میلاد وچ خطاب امام الائمہ کشتہ عشق رسالت امام اہل سنت کشور علم و فن دا ماہر حضرت سیدی احمد رضا خان فاضل بریلوی امام اہل سنت اعلی حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ دا خطاب ذیشان اج ساڈے محلے۔ اس گزرن والے نے گزردیاں سوچیا کہ میں گزرتے جانا ہے تے ہووے نہ تھوڑی دیر ٹھہر جاواں تے اعلی حضرت دی زیارت بھی ہو جائے گی تے خطاب بھی سن لواں گے۔ او تھوڑی دیر واسطے ٹھہر گیا، جدو عصر دی نماز دا ویلا آیا نا تے محلے والے ایک ڈولی تیار کی تھی، اس ڈولی نو 4 لوگاں نے کندھیاں تے اٹھایا تے پوچھیا اے ڈولی کتھے جا رہی؟ لوگاں آکھیا کہ اعلی حضرت محلے تو ڈولی چ بٹھا کے لے آواں گے۔ ویکھ عالم دین دا فخر تے ناز، اج تے عالم دین دا قدر دی گل آ جائے نا، مولوی چنگا سوٹ پا لے، چنگی گڈی لے لے تے پنڈ دے بندے پتہ کی کہندے نے، اے مولوی جدوں دا ساڈے پنڈ آیا نا اے پھٹ گیا۔ ہن مولویاں دی گل آئی ہے، ہن نہیں تساں بولنا۔ اور سچی دساں چودھری دی کوٹھی ویکھ کے مولوی نو خیال نہ آوے کدے میں بھی چودھری ہوندا، مولوی دی کوٹھی ویکھ کے چودھری نو خیال آوے کدے میں بھی مولوی ہوندا، میں بھی کدے نبی دے دین دا خادم ہوندا۔ حضرت پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ محدث علی پوری رحمت اللہ علیہ سونے دے تلے والا خصا پہن دے سن۔ کسی نے عرض کی تھی حضور تسی سید ہو، عالم ہو، پیر ہو، ولی ہو تے حضور سونے دے تلے والا خصا کیوں پہن دے ہو؟ فرمایا میں پیر ہی نہیں میں عالم بھی ہاں، جیڑا ویکھے میری جُتی والی ویکھے میرے چہرے وال ویکھن دی جرات ہی نہ کرے۔ اے علماء دی وجاہت۔ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ جڑا سوٹ پہن دے سن نا وقت دے بادشاہ نو نصیب نہیں سی ہوندا۔ غوث پاک دی پگڑی چور چراون آیا تے کیوں او قیمتی سی تے چراون آیا نا۔ گرامی قدر حضرات، حضرت امام مالک رحمت اللہ علیہ جڑا لباس پہن دے سن بادشاہ ترس دے سن اس لباس واسطے بھی۔ علماء دی وجاہت ایسی تھی۔ تساں حضور شیخ القرآن دی زیارت کی تھی، میں تصویراں آپ دیاں دیکھیاں، کیا عالمانہ وجاہت چہرے تھے۔ میں پرسوں تقریر کر رہا تھا حضرت محدث قصوری رحمت اللہ علیہ مولانا مفتی عبداللہ قادری رحمت اللہ علیہ اشرفی دے عرس مبارک دے، میں آپ دے صاحبزادہ مفتی حامد علی قادری صاحب اشرفی نو اکھیا جی منو تصویر بابا جی دی دکھاؤ، ہر سال میں آنا منو زیارت کی تھی، بالکل این ایک جیسی بالکل صورت مبارکہ مولانا غلام علی قادری رحمت اللہ علیہ دی اس دور دے سارے علماء دی وجاہت چہرے دی۔ آ دیکھو میرے دائیں بھائی بیٹھے تشریف فرما، چہرے دے حسن تے وجاہت دیکھو۔ اس نوجوان نے سوچیا کہ اعلیٰ حضرت نو لین واسطے ڈولی چ لوگ جا رہے نے جلوس دی شکل وچ تے میں بھی نہ جاواں تے اعلیٰ حضرت دا استقبال کر کے آواں۔ نوجوان جدو اعلیٰ حضرت در اقدس تے ڈولی پہنچ گئی نا، تھوڑی دیر انتظار دے بعد جدو اعلیٰ حضرت اے جبہ مبارک پہن کے دستار مبارک پہن کے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی سنت والی عالمانہ وجاہت نہ جدو باہر آئے نا، اس مسافر نے دیکھا تے بہت پیارے عالم دین نے چہرے تے عالمانہ فاضلانہ وجاہت اولیاء اللہ والا حسن تے نور تے
اذا رؤوا ذکر اللہ انہوں نے ویکھیا خدا یاد آتا تے اج تے میں انہاں دا بیان سن کے جاواں گا. آلہ حضرت فاضل بریلوی جدو ڈولی چ بیٹھے نا تے 4 ڈولی اٹھان والے مزدوراں جدو کندھیاں تے ڈولی اٹھائی لوگ نعرہ رسالت لگاندے آلہ حضرت دی ڈولی دے نال جلوس دی شکل وچ جا رہے. اچانک ڈولی چ آلہ حضرت دی آواز آئی. آپ نے فرمایا جلدی کرو ڈولی نیچے اتارو, جلدی کرو ڈولی نیچے اتارو. سارے کہار جڑے سن انہاں ڈولی جدو نیچے اتاری نا آلہ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ ڈولی اٹھان والے 4 مزدوراں دے قریب آئے. آپ نے فرمایا میں نے سچی دسیا جے تواڈے چ سید کیڑا ہے؟ انہاں چواں نے آکھیا بابا جی کیوں بے بچدے ہو؟ فرمایا میں جدو ڈولی چ بیٹھا مینوں محمد دے خون دی خوشبو آئی ہے, انج لگدا جویں تواڈے وچوں ایک سید زادہ ہے. او جڑا سید سی رون لگ پیا. انہیں آکھیا بابا جی مزدوراں کولوں مزدوری لئی دی ہے, برادریاں نہیں پوچھی دیاں. آپ نے فرمایا جیڑا بھی سید ہے انہاں میں قسم دینا دے نانے دی مینوں دسو سید کون ہے؟ او سید نے ہاتھ جوڑ لائے کہن لگا بڑا غریب تے ماڑا مزدور ہاں, اج کئی دن ہوئے بریلی دے بازار وچ مزدوری لے آ رہے ہاں. اے ڈولی والیاں دا ایک مزدور بیمار ہو گیا. انہاں مینوں آکھیا دیہاڑی لگانی ہے آ جاؤ. میں آکھیا بچے بھوکے رہ رہے نہیں, میں اج ڈولی اٹھا کے مزدوری کر لواں. آلہ حضرت نے سید دے قدم پھڑ لے, فرمایا مینوں معافی دے دے, تینوں تیرے نانے دا واسطے معافی دے دے. قیامت نو نبی کریم نے کہنا ہے منبر تے بیٹھ کے میری نسل دیاں تعریفاں کردا رہے ہیں, نالے میرے پتراں دے کندھیاں تے بیٹھدا رہے ہیں. سید نے عرض کی میں غریب ہوں حضور میں مزدور ہوں. فرمایا پہلے لباں چ بول تو مینوں معاف کر دیتا ہے. لوگاں دیاں چیخاں نکل گئیاں. سید نے آکھیا جاؤ مولوی جی میں معاف کیتا. آپ نے ہاتھ جوڑ کے فرمایا انج معافی نہیں, فرمایا ہن تو ڈولی تے بیٹھ جاؤ, وقت امام تینوں کندھیاں تے چکے گا, نہیں تے قیامت نبی کریم نو منہ کیڑا دکھاواں گا. سید نے بار بار آکھیا, لوگاں بھی عرض کیتی لجپالا. سید نے معاف کر دیتا ہے. فرمایا نہ میری تسلی نہیں ہو رہی. فرمایا میں عرض پیا کرنا سیدہ تو ڈولی چ بیٹھ جاؤ, میں سنیا دا امام تیری ڈولی نو کندھیاں تے اٹھاواں گا. پھر دنیا دی نگاہ نے دیکھیا, فطرت دی نگاہ نے دیکھیا, ایک غریب مزدور سید زادہ اس ڈولی چ بیٹھ گیا. تے آلہ حضرت نے ڈولی کندھیاں تے اٹھائی ہے, نالے بریلی دی گلیاں وچ جا رہے, نالے پردے جا رہے. تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. ان جیڑا نبی دی یاد نہ کرے ہاتھ کھڑا کر لوے, میرے نال مل کے پڑھیے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. تو ہے نور تیرا سب گرانا نور کا. آلہ حضرت آدم جنہاں دیاں رگاں چ خون رسول ہوئے, آلہ حضرت انہاں سیداں دا بھی انجدم کر دینے. یہ سارے ادب دے رنگ سن جڑے آلہ حضرت فاضل بریلوی نے اہل سنت و جماعت نو سکھا دیتے. اس واسطے اج سنیاں دی پہچان آلہ حضرت دا نام بن گیا. بریلوی لکھ کے اسی اپنے آپ تے ناز کرنے ہوں, کیونکہ ادب دی دنیا دے شہنشاہ نال ساڈی نسبت ہے. میں دعا گو ہاں کہ اللہ ساڈی سب دی